بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 4 تاریخ ہے تے جمعرات دا دن ہے تے ایہہ لاہور بادامی باغ والی منڈی ہے، منڈی لاہور بادامی باغ والی ہے۔ تے انشاءاللہ کوشش کراں گے کہ اج جمعرات دا جیہڑا نا ریٹ تہانوں دیاں گے کہ جمعرات نوں، کیونکہ سبزیاں بہت تیز ہے، ایہہ گل حقیقت ہے۔ باقی اگے جا کے پچھاں گے سبزیاں والے کولوں وی کی ریٹ شیٹ چلدا پیا۔ تے ایہہ بادامی باغ والی منڈی ہے، لاہور بادامی باغ والی۔ تے ایس ٹائم اج جیہڑا نا میں گل کرنی چاہنا کہ یار، اک دوست ہیگا سی، اوہ ٹک ٹاکر ہیگا سی۔ اوہ اگلے دن نا گل کر رہیا، جدوں راوی دریا چڑھیا ہویا سی نا، تے گل کر رہیا سی وی جیہڑا یار سرمایہ دار لوک ہیگے نا، وی اوہ جیہڑے نا ایہناں غریباں واسطے کیمپ لان، جیہڑے وچارے سیلاب والے آ رہے نا، اوہناں واسطے۔ تے اوہ بڑی گل زبردست اچھی لگی یار، کہ ایویں ہو جاوے نا تاں بڑا مسئلہ ہو جاوے۔ لیکن اوہ کم ہی الٹ ہو گیا کہ جیہڑا آٹا ہیگا اوہ 2000 دا توڑا پہنچ گیا 20 کلو دا۔ اوہ بجائے سستا ہون دے، اسی اوہنوں ہتھ جوڑنے آں بھرا نوں وی توں ناں نہ لے کیمپاں دا، وی کیمپ لا لو، ایویں تاں کم مہنگا ہو گیا، اوہ الٹا مہنگا ہو گیا۔ اوہ سیانے کہندے نیں، کچھ مارا دکھاں نے تے کچھ مارا بھکھاں نے۔ اوہ کم الٹ ہو گیا۔ تے آٹا جیہڑا نا ایس ٹائم 2000 دی توڑی دے رہے نیں 20 کلو دی۔ اینا یعنی کہ 100-50 نال دل ہی نہیں بھردا کہ اینا مہنگا ہو جاوے۔ نہیں، اگلے 700-700، 800-800 مہنگا ہووے چیز۔ جدوں چینی مہنگی ہوئی سی، 6000 توں 10,000 تے گئی، تے اگے فیر گھیو جیہڑا اوہ 6000 توں فیر اوہ 10,000 تے گیا پیٹی دا۔ اگے جیہڑا آٹا ہیگا اوہ 1350 توں 2000 تے چلا گیا۔ ایہہ تاں حساب کتاب چلدا پیا۔ تے سبزیاں کیویں نہ مہنگیاں ہون؟ جے ایہہ کم مہنگا ہو گیا تے فیر سبزیاں وی نال نال مہنگیاں ہونیاں۔ تے انشاءاللہ سبزیاں دے ریٹ اگے جا کے پچھاں گے۔ گل ہے، باقی لائک سبسکرائب ضرور کیتا کرو، شیئر وی کیتا کرو، ٹھیک ہے نا؟ باقی چیزاں کوئی وی نہیں رکدی پئی ہے کہ کوئی چیز الٹا کم ہو جاندا ہے۔ جس چیز دا اعلان ہوندا ہے کہ ایہہ چیز سستی ہونی، اوہ الٹا مہنگی ہو جاندی۔ باقی اسی وی ریکویسٹ کرنے آں کہ اپنی حکومت اگے کہ ایہناں نوں ذرا جیہڑا نا قابو کرو، ایہہ تاں کم زیادہ ہی جیہڑا نا کھلردا جاندا۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، میتھی کی ریٹ ہے؟ 350 دی دھڑی۔ کلو 1700 روپے دی۔ 1750 دی دھڑی ہے، یعنی کہ میتھی منڈی the rate ہے۔ تے حاجی صاحب، دھنیا؟ اوہ وی ایسے بھائی۔ میں کہیا کوئی چیز خریدن دے قابل ہی نہیں۔ کی ریٹ ہے اروی؟ 500 روپے دھڑی۔ اج تاں جیہڑا نارمل توں نارمل دھنیا ہے نا، اوہ وی اج 300، 350 جیہڑا نا اوہ دے۔ جیہڑا نیبو ہے نا، نیبو 200 وی ہے، 250 وی ہے، 300 وی ہے۔ نیبو دے جیہڑا نا دو تن ریٹ ایتھے چلدے پئے۔ آہ ہائی بریڈ کی ریٹ ہے مرچ؟ اچھا، اگر سانوں دے گا 120 روپے، لوکاں نوں 140۔ یار ویسے ایویں ریٹ نہیں ہونا چاہیدا، مینوں وی اوہی ریٹ دتا کرو چیز جیہڑی اوہ اوہناں نوں دیندے نیں، ٹھیک ہے نا؟ ایہہ اصول غلط ہے۔ ویکھو جی، ایہہ کل جیہڑی مرچاں سی نا، ایہہ 1000 روپے جی، اج مرچاں 140، یعنی کہ 700 روپے، ٹھیک ہے نا؟ ایہہ گل نا۔ اروی کی ریٹ ہے؟ تے کھیرا؟ اوہ وی 450، اوہ وی 450، 350۔ ویکھو جی، ایہہ پنجاب دا کھیرا، جیہڑا افغانستان دا کھیرا ہے نا، اوہ 600، 500، 550، اوہ ایسے ریٹ تے چلدا پیا۔ اگے مرچاں the rate we اسی انشاءاللہ کوشش کراں گے کہ مرچاں دا وی ریٹ پچھنے آں کہ مرچاں دا کی ریٹ ہے۔ حاجی صاحب بڑی وڈی محنت کر رہے ہو۔ سر، کی ریٹ ہے اج جا رہیا؟ 1000 روپیہ۔ شملہ جیہڑا نا 1000 روپیہ جا رہیا اج، ٹھیک ہے نا؟ تقریباً کل وی ایہو ہی ریٹ سی، 800، 900، 1000، ایہو ہی چلدی پئی سی۔ اگے آلو تقریباً اوہی ریٹ چلدے پئے نیں، 250، 300، 250، 300۔ لیکن اج چنگے بینگناں دا کی ریٹ سی؟ چنگے بینگن 800 روپے دھڑی، 160 روپے۔ آلو؟ اج ٹماٹر فیر اتے چڑھ گیا۔ 1100، 1200، 1100، 1200۔ اج ٹماٹراں دا فیر ریٹ ہو گیا، کل 800 روپے سی، لیکن ٹماٹراں دا فیر اج جیہڑا نا ریٹ چڑھ گیا۔ کی ہویا ٹماٹراں نوں، کی ہویا؟ ٹماٹراں نوں سیلاب آیا، سیلاب دی وجہ توں نا ٹماٹر بہت گھٹ۔ نہیں تے کل سیلاب نہیں آیا ہویا؟ بس کسے ویلے مال زیادہ آ جاتا ہے، کسے ویلے کم آ جاتا ہے۔ انہی وجہ توں پھر ہے نا مہنگے بھی ہو جاتے ہیں، سستے بھی ہو جاتے ہیں۔ پرسوں جو ریٹ تھا 2000 روپے دھڑی، کل 800 روپے دھڑی بیچے ہیں، آج پھر ہو گیا 1000 روپے، 1200، 1100۔ ہاں، ایہہ ویکھو نا، منڈی دا کوئی پتہ نہیں ہے کہ منڈی کسے وقت وی منڈی کچھ کر جاوے، ٹھیک ہے نا؟ ایتھے کوئی گلہ شکوہ نہیں کر سکدا، ٹھیک ہے نا؟ بزرگاں کول پچھو کہ وچوں کی چیز نکلدی پئی۔ ایہنے ایہہ ویکھو، ایہہ پیٹی لئی ہے، ایسا نہیں لبھدا۔ ویکھو، پیٹی لئی ہے بزرگاں نے، وچوں ایہدے نکلن گے کی؟ اک دھڑی تاں وچوں خراب نکل آئے گی، اک دھڑی صحیح نکلے گی۔ 2200 دی پیٹی لئی ہے، اک دھڑی نکلی تے فیر اوہ تاں گل اوتھے ہی آ گئی۔ دو دھڑیاں تاں ٹوٹل ہوندیاں نیں، ہیں؟ اک دھڑی تاں فیر اوتھے ہی آ گئی گل۔ آہ وچوں کڈھو نا، کنے دانے نکلدے پئے نیں، ویکھو ذرا۔ ایہہ کنے دانے نکلدے پئے نیں، یا ایدے ویکھو سارے خراب ہی نکلے پئے نیں۔ کم سے کم پنج توں چھ دھڑیاں جیہڑیاں نا اوہ خراب نکل آئیاں۔ یعنی کہ ایہدی وجہ ایہہ بندی ہے کہ جیہڑے خراب نکلدے نیں، خراب بہت نکلدے نیں، اوہدی وجہ توں فیر جیہڑا نا مہنگے وی ہو جاندے ٹماٹر۔ تے باقی انشاءاللہ دوسریاں چیزاں، جیہڑا نا پیاز the rate, جیہڑا نا پیاز the rate 400 روپیہ چلدا پیا۔ پیاز the rate جیہڑا نا کل دا اوہ ودھیا ہویا، پیاز 400، 350، 400، 350 جیہڑا نا پیاز۔ نہیں جی سر، پیاز دے حساب نال ہے۔ ہن ہووے وچوں گلا ہویا تے فیر اوہ، ایہہ جیہڑا اج کل لال آندا پیا نا، ایہہ تاں وچوں گلا ہویا نکلدا ہے۔ تے جیہڑا پنیری دا آندا پیا، اوہ ذرا صاف ہے، اوہ ستھرا ہے۔ ہاں، بالکل ہے چھوٹا۔ تے آلو، آلو وی 300، آلو دا بس ریٹ اوہی چلدا پیا۔ جیہڑی چیز دا ودھدا ریٹ، ادرک اوتھے کھڑی ہوئی ہے 400 تے، 450 تے، تھوم اوتھے کھڑا ہویا 300 تے، چائنا دا دیسی تھوم 250 تے، ایہو ہی ریٹ۔ لیکن اج مرچاں جیہڑیاں ہریاں مرچاں نیں، اوہدا ریٹ تھلے آیا ہے۔ تے ہور مرچاں جیہڑیاں نا اج 300 وکدیاں پئیاں، کل ایہو مرچاں 700 روپے دھڑیاں آئیاں۔ ٹھیک ہے، تے باقی چیزاں ہور جیہڑیاں دیگر چیزاں نیں، انشاءاللہ اوہناں دے وی کوشش کراں گے۔ اج تہانوں پھلیاں the rate سنائیے کہ پھلیاں دا کنا ریٹ، یا مٹراں دا بہت ریٹ ہویا، ٹھیک ہے نا، مٹراں دا وی۔ اور سر، چھوٹے بھائی، السلام علیکم۔ چھوٹے بھائی، مٹر کی ریٹ ہے؟ مٹر 1800۔ مٹر 1800، گھیا؟ گھیا 700۔ گھیا 700، چنگا گھیا 800، ایویں گل؟ چنگا گھیا 800۔ تے عربی؟ عربی 500۔ گوبھی ایہہ تے تھوڑی جیہی ماڑی ہے نا، ٹھیک ہے نا؟ تے چنگی گوبھی دا کی ریٹ؟ چنگی گوبھی 900۔ 900، 1000، چنگی گوبھی 900، 1000، ٹھیک ہے نا؟ مٹر 1800، گھیا 800، چنگا گھیا جیہڑا ہے، نارمل جیہڑا۔ عربی کی دسی؟ عربی 500، عربی 500۔ کیونکہ ایتھے کوئی پتہ نہیں ہے، ایہدا وی کوئی پتہ نہیں ہے کہ شارٹ ہووے تے دستی اک واری ریٹ جیہڑا نا چڑھ جاوے۔ ایتھے ریٹ نہیں کنفرم کیتا جاندا۔ جیہڑے چنگے بینگن اوہ 800 روپے پیندے پئے نیں، عام جیہڑے نارمل ہن، اوہ جیہڑے کیڑیاں والے نیں، اوہ 500، 600، 700، 500، 600، 700۔ اج اس حساب نال جیہڑا ہیگا دوسرا the rate ودھیا ہویا ہے، بھنڈی the rate we ودھیا ہویا ہے۔ بھائی جی، 1000 روپے دھڑی، 1200 روپے دھڑی، 1300 روپے دھڑی۔ تن ریٹ ہے؟ تن ریٹ ہے۔ اوہ تاں دیسی ہن۔ ہاں، سب توں جیہڑا لو ریٹ 1000 روپے۔ اوہ تاں ایہہ والیاں۔ ایہہ وی 1000 ہی نیں۔ ایہہ وی 1000 ہی۔ 1000 روپے بھائی جی، اوہ 1200 پڑنی ہے۔ تے جیہڑی بھنڈی ایڈی ایڈی پئی ہے؟ بھنڈی وی بھائی جی موٹی جیہڑی ہے، 500 روپے دھڑی، چنگی 1000، 1200 روپے دھڑی۔ بالکل ٹھیک ہے، ایویں 1000، 1200 روپے دھڑی۔ حقیقت گل ایہہ ہے کہ منڈی جیہڑا ہے نا، اجے تقریباً جیہڑا ہے نا، کوئی ایہہ کہوے نا کہ یار ہن سستا لے لئیے کم، سستے والا چکر کوئی نہیں، ختم ہو گیا۔ سستا نہیں، ہن جنہے وی منڈی کھانی ہے، منڈی وچ چیز کھانی نا، اوہ ذرا مہنگی چیز ہے۔ اوہ اس ٹائم مہنگا سودا جا رہیا، ٹھیک ہے۔ او جی، آہ مڈی کی ریٹ ہے؟ مڈی مرچ ہے۔ مڈی مرچ the rate 450، 500۔ تے کوڑی وی بڑی ہوندی تے گھٹ دھوں دیندی بندے۔ اوہ جیہڑی کل 700 ویچی، اوہدا ریٹ کی؟ اوہدا ریٹ ہے 350۔ 350، 450۔ جی۔ ہاں، تہاڈا وی لاگ جی لازمی۔ جی، جی سر، جی۔ ریٹ سمجھ آ جائے۔ جی، جی سر، انشاءاللہ اللہ دے حکم نال کوشش کریدا ہے کہ اچھی توں اچھی انفارمیشن تہاڈے تک جانی چاہیدی۔ ایہہ نہیں ہونا چاہیدا کہ میں اپنے کولوں ہی ریٹ دسی آواں، نہیں، اسی پہلے ٹر کے پتہ کرنے آں مکمل۔ کچھ میں اپنا سودا وی تھوڑا جیہا خریدنا ہوندا، پہلے خریدی دا ہے، لوکاں کولوں پچھی دسی دا ہے، پوری منڈی پھری دی، فیر انشاءاللہ ریٹ لئی دا۔ فیر ایویں نہیں ریٹ دئی دا کہ ہن ایہہ ایویں ریٹ دے دئیے۔ ہاں، ٹھیک ہے۔ چھوٹے بھائی، ٹینڈے کی ریٹ ہے؟ 1200 روپے دھڑی۔ اچھا، جیہڑے وڈے وڈے ہے نا، ایہہ 600 روپے۔ لیکن ایہہ اوہ چھوٹیاں نالوں چنگے ہوندے، ایہہ چھوٹیاں نالوں چنگے ہوندے۔ باقی انشاءاللہ اگے تہانوں ذرا چنگے ٹماٹراں دا دیدار کرائیے تے ریٹ we ایندا سنیے کہ چنگے ٹماٹراں the rate کی ہے تے دیدار وی کرو۔ السلام علیکم سر۔ سر، اج کی ریٹ آیا ٹماٹراں دا؟ اج جمعرات ہے نا، تہانوں پتہ۔ سر، کی ریٹ؟ 1200۔ تے سر، میں تاریخ پہلے ہی دس دینا کہ 4 تاریخ ہے اج سر۔ تاریخ تاں پہلے ہی دس دینا نا۔ ویکھو جی، ٹماٹراں دا ایندا ایہو میں تہانوں دسیا نا کہ اک تاں وچوں اج کل خراب بہت نکلدے پئے، دوروں آندے نیں، سیلاب ہے۔ 1200۔ کل ایہہ 800 روپے سی، اج ایہہ 1200 ہو گئے۔ پرسوں جیہڑے ہیگے سی، ایہہ 2000 نوں سی۔ ایندا اتار چڑھاؤ جیہڑا نا، کم سے کم بازار دا اتار چڑھاؤ ہو رہیا ہے۔ تے گوبھی دا تہانوں اسی ریٹ دس دتا ہے۔ اگے ہور وی سودیاں دا کوشش کراں گے کہ گاجر the rate کی آندا ہے۔ ٹھیک ہے نا؟ 650 تولی ہے۔ ماڑی گوبھی کہ چنگی گوبھی؟ ماڑی گوبھی جیہڑی وک رہی 700 توں 750، 800 پے رہی اے۔ چنگی جیہڑی 900، 800، وچ وچ 1000 وی پے رہی اے۔ وچ وچ 1000 وی پے رہی۔ گوبھیاں مہنگیاں، سبزیاں، ساری ہر سبزی مہنگی اے۔ سیلاب آؤن۔ ٹماٹر سستے نیں۔ ٹماٹر پوری 1200 روپے دھڑی نیں۔ ٹماٹر ہو گیا 2000 دی دھڑی ہو گیا ٹماٹر۔ نہیں، 1200 ویچدا، بڑے پیارے ویچ۔ اج 1200، کل جے 2000۔ آٹا تن دیہاں وچ 2000 تے جا سکدا تے سبزی نہیں جا سکدی؟ ہیں؟ کی کھانا ماڑے بندے نے۔ ماڑے بندے والا چکر ختم ہو گیا، ماڑا۔ سیلاب آؤن نال بڑا نقصان ہو گیا ملک دا۔ لالا، گاجر کی ریٹ سوہنے؟ 1000 روپے دھڑی گاجر اے، 200 روپے کلو پیندی پئی۔ ایہہ نہیں، کسے قسم دی ایہہ والی۔ ایہہ وی 800 توں تھلے کیہڑی دے دین گے آپاں؟ 600، 500۔ ٹھیک اے۔ ایویں گل اے۔ جاوے دی وی کیویں؟ بابا انشاءاللہ، بابا انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اچھا، ایہہ اروی ہوندی چھلڑ والی، ٹھیک اے نا؟ اوہ تاں دھوتی ہوئی ہوندی نا اروی، ایہہ ہوندی چھلڑ والی، بڑی پیاری۔ ایہہ اصل اروی حقیقت ایہہ ہی ہوندی اے۔ ایہہ چھلڑ والی ہوندی نا، جدوں چھلو نا تے وچ دی وی نکلدی اے، ددھ وگری، چٹی سفید نکلدی۔ لالا، ایندا ریٹ کی؟ 500 روپے دھڑی، ٹھیک اے نا؟ اروی تقریباً تھوڑی جیہی سستی اے، باقی تاں میرے خیال نال کوئی ایسی چیز جیہڑا نا کوئی سستی نہیں معلوم ہو رہی۔ اگے کریلا اے۔ کی ریٹ لائی نیں دوسرا بھنڈی؟ 1100 روپے۔ اگے پچھیے کریلے the rate. سر جی، ایڈے بڑے بدل آندے ہوئے اک تاں۔ ہیں؟ میں کہیا سرکار، کی ریٹ لایا کریلا؟ تے جیہڑا چنگا کریلا دیسی اے؟ دیسی بھاجی دی آندا ہی نہیں۔ آندا ہی نہیں۔ چلو، چنگے کریلے دا کی ریٹ ہویا؟ آ ہی رہیا، دوجا آ ہی نہیں رہیا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ اصل ایہہ کریلی ہوندی اے، کریلا۔ توں کی ویہندا پیا ظالما؟ توں 5 دے بجائے 4.5 کلو ہی ظالما دینے۔ او اک منٹ صبر کر۔ اک منٹ، او اک منٹ۔ کیونکہ اج کل زیادہ، او وی جا۔ زیادہ جیہڑا نا گوبھی آئی اے، ٹھیک اے نا، زیادہ گوبھی آئی اے۔ گوبھی the rate تہانوں اسی دس دتا اے، باقی دیگر چیزاں وی جیہڑیاں نالو نال اسی دسدے جانے آں۔ حقیقت گل اے کہ میں پہلے ٹر کے ساریاں چیزاں دا مکمل پتہ کرنا اس دا کی، لیکن اکے واری اسی دسدے نہیں آں، ہاں کہ لوکاں دے مونہوں سنائی جاوے گل، تہانوں پتہ لگدا جاوے کہ واقعی ایہہ ریٹ اے۔ اسی اپنے کولوں دسیے نا، سانوں تاں پتہ اے کہ ایہہ چیز وکدی پئی اے، اینے اینے تے وکدی پئی اے، لیکن فیر وی ساڈے نال اوچ نیچ کر جاندے ریٹ تے۔ جدوں اسی سامنے آواں گے نا، 100-50 دی کر جاندے نیں۔ پتہ سانوں ہوندا وی ایہہ چیز ریٹ اینے تے وکدا پیا، لیکن فیر وی اوچ نیچ بڑی کر جاندے، ٹھیک اے نا۔ باقی فیر وی اسی کہنے آں کہ چلو ٹھیک اے، سانوں تاں پتہ اے نا کہ بہت۔ میں کہیا سر جی، پہلے تے کھیرا دسو نا، کھیرے دا۔ کھیرا سر 80 روپیز۔ ہیں؟ KG، 80 روپیز KG، پر KG۔ ہاں، 80 روپے کلو۔ یس سر۔ ٹھیک اے نا، 400 نوں دھڑی۔ یس سر۔ اگے آلو۔ زوم کر کے بناؤ، میں پنڈ کھلوڑ کے۔ کنجر لگدا نا چاچا۔ آلو 300۔ پھکے۔ اوہ نہ ہووے وچارے گھر لے جاون تے سبزی اج تینوں پتہ 600 دی سبزی پکدی دو گھر۔ اوہ نہ ہووے نا 600 روپیہ ضائع نہ ہو جاوے اگلے دا، کی خیال اے؟ اج کل چلدا پیا ایویں۔ دسن گے پھکے، لیکن اگے مٹھے جا کے رلے ملے ہوندے نیں۔ جھوٹے تے لان تے نال والے بہن تے مٹھے۔ نہیں، نہیں ہوندے تے، نہیں، نہیں، نہیں۔ ایہہ بالکل لفظ غلط بولے، سوری کر، سوری کر، سوری، ہاں، بالکل غلط۔ لبنیٰ دے ابو، کی حال اے تیرا؟ ٹھیک اے۔ بینگن کی ریٹ پائے نیں؟ بینگن 600، مختلف بینگناں the rate مختلف اے۔ ٹھیک اے۔ تے ٹینڈے؟ ٹینڈے 1200۔ او تیرا بھلا ہووے، شیر لگیا اے، ببر شیر لگیا اے۔ دیکھو جی، ایہہ جیہڑے ہوندے نا بینگن، بینگن مختلف ریٹاں تے ہن۔ کالے بینگن دا ہور ریٹ اے، جیہڑا گول بینگن اے، ایندا ہور ریٹ اے۔ اک نیلا جیہا ہوندا اے، کلر ہوندا ٹھیک اے، لیکن اوہ دیسی ہوندا، نیلا ہوندا تھوڑا جیہا، نیلا پن ہوندا، اوندا ہور ریٹ ہوندا اے۔ ایندے وچ دو تن ورائٹیاں ایندے وچ وی ہوندیاں۔ باقی کوشش تاں ساڈی ایہو ہی ہوندی کہ ہر ورائٹی دا پتہ کیتا جاوے۔ باقی سبزیاں وچوں جیہڑا نا، سبزیاں وچوں کوئی ایسی چیز نہیں کہ جیہڑی سستی ہووے۔ مٹر 1600 اور شیر لگے، 1600 روپے، یعنی ایہہ پیندے نیں 320 روپے کلو منڈی the rate پیندا اے۔ مٹر۔ آ جا، آ جا، آ جا۔ انشاءاللہ کریلیاں the rate پچھانے آں کہ کریلے اصل کریلے کی ہن۔ اسلم بھائی، کریلا کی ریٹ اے؟ آ تیری گل شیر لگے۔ توری؟ ویکھ، ایہہ ایتھے پئی چیز چنگی۔ اصل چنگی چیز دا جدوں ریٹ پچھیے نا، اس نال تھوڑا دل ہلدا اے، لیکن اوہناں کول پچھو کہ جدوں شام نوں لیندے نیں تے روپئیے دیندے نیں، ٹھیک اے نا؟ اوہناں کول پچھو فیر کیویں اوہ آ کے سودا خریددے نیں۔ بول کے تسی ایہہ دسو نا کہ ساڈے دفتر چ ریٹ لسٹ تے آندا 7 روپے کلو، تے اگے 10 روپے کلو بولی تے وکدا ہوندا اے۔ ایہہ غریب کتھے جان؟